آج آئیں سرکار کی زلف کی بات کرتے ہیں اور دیوانے جھوم جاتے ہیں۔ کیا پنجابی کا کلام ہے، شاعر نے لکھا ہے کہ نوری مکھڑا تے زلفاں۔ تو دیوانو، حضور کے امتیو، پیارے پیارے امتیو، حضور پر جتنا ہو سکے درود بھیجا کریں۔ آپ کو میں پنجابی کا کلام سناتا ہوں، سماعتوں کی نذر ہے۔ نوری مکھڑا تے زلفاں نے کالیاں، نوری مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ کہ بیلیا حضور دیاں محفلاں سجایا کر، بیلیا حضور دیاں محفلاں سجایا کر۔ او دن راتی سوہنے تے درود توں پہنچایا کر۔ حضور سنتے بھی ہیں اور اس کا جواب بھی دیتے ہیں، سلام کا جواب بھی دیتے ہیں۔ ہمارے اپنے جو مائنڈ ہے نا، یہ ان کو صاف کرنے، اپنے دل کو صاف کریں، آپ کو سماعت بھی آئے گی۔ ہاں، نوری مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ کہ پیار میرے آقا دا سینے وچ ہووے، کہہ دے سبحان اللہ۔ کہ پیار میرے آقا دا سینے وچ ہووے، اور جھگی اک رہن لئی مدینے چ ہووے۔ آمین۔ کہ جھگی اک رہن لئی مدینے چ ہووے، بندہ رج رج کے چمے، بندہ رج رج کے چمے، بندہ رج رج کے چمے فیر جالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ تے کھڑا دربار تے ایہو سوچ جاواں میں، کھڑا دربار تے ایہو سوچ جاواں میں، کیہڑے کیہڑے جلوے اکھاں چ سماواں میں، او کیہڑے کیہڑے جلوے اکھاں چ سماواں میں۔ ہن اکھاں دیاں چھوٹیاں پیالیاں، ہن اکھاں دیاں چھوٹیاں پیالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ تے حسن دے نے چرچے زمین آسمان تے، سبحان اللہ۔ ہاں، چرچے زمین آسمان تے، دھم تیری مچی اے ساریاں جہاناں تے، دھم تیری مچی اے ساریاں جہاناں تے۔ کیرے جلسے تے کیرے نعت خوانیاں، کیرے جلسے تے کیرے نعت خوانیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ نوری مکھڑا تے زلفاں نے کالیاں۔ کہہ دیں جی سبحان اللہ۔ مل کے کہیں میرے ساتھ مل کے، تاکہ آپ کی وجہ سے مجھے بھی ثواب ملے اور میری وجہ سے آپ کو بھی ملے۔ نوری مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ اللہ حافظ۔